الحمدللہ سد لینا کھوکر صاحب سد لینا میری برادری جو میں نے پتا ہے الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عباده الذین اصطفى اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين انہاں چپ کراؤ یار وحسن اولئک رفیقا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکدائی شہنشاہی اس اللہ مالک الملک دی ذات واسطے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر دین دیاں باتاں سنن سنان واسطے اپنے گھر اندر جمع فرمایا ہے دعا کرو اللہ کریم اپنی رحمت دے نال میری اور تساں سبنا دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے درود و سلام امام کائنات امام الانبیاء امام اعظم مرشد اعظم پیر طریقت رہبر شریعت حکیم الامت اعلی حضرت محمد رسول اللہ جنہاں نو درود پاک نہیں ہوندا انہاں دی مجبوری ہے تے جنہاں نو ہوندا ہے اپنی محبت دا اظہار فرماؤ صلی اللہ پھر محبت نال پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات اج دی عظیم شان فقید المثال سیرت ساکی کوثر کانفرنس اللہ دی رحمت دے نال جاری و ساری ہے اور میرے پیارے بھائی محمد قاسم کھوکر صاحب اور انہاں دے دوست احباب نے جو مجلس سجائی ہے اللہ اپنی رحمت دے نال میرے نوجوان بھائیاں دی محنت نو قبول فرما لے آمین چادن اللہ دیو جڑی قربانی انہیں دیتی نا انہیں کو قربانی دیو بھابیو عبدالحمید وٹو دیو بندی خطیب سی فوت ہو گیا اللہ نو معاف کرے وہ آنا ہندہ سی سبحان اللہ انجا کھو جی میں بھابی آمین آندے نے تے آمین تا توڑے کھتے پئیے محبت نہ بولیا کرو دعا کرو جنہ بھائیاں نے پروگرام دا اہتمام کیتا ہے اللہ اس پروگرام نو قبول فرما لے اور میرے نوجوان پتریر
پھپھیر مسیر کئی دنوں تو محنت کر رہے نے اور ان کا نتیجہ تواڈے سامنے ہے۔ اللہ انہاں نوجوان بھائیاں دی محنت نو قبول فرما کے پروگرام ساڑی ہدایت دا بھی ذریعہ بنائے، ساڑی بخشش دا بھی ذریعہ بنائے، اور دنیا اور آخرت دی عزت دا بھی ذریعہ اور ثواب بنائے۔ اور جید علماء کرام علاقہ بھر دے مولانا عبدالعزیز راشد صاحب، قائد محترم مولانا عطا الرحمان ثاقب صاحب، حضرت مولانا ڈاکٹر سیف اللہ ندیم صاحب، نوجوان قائد بھائی محمد طارق ڈوگر صاحب اور دیگر دوست احباب بزرگ تشریف فرمانے، اور تمام خطبہ اللہ دی توفیق دے نال رابطے اندر نے چند ہی منٹاں تو بعد انشاءاللہ قاری قرآن قاری احمد حسن ساجد صاحب اور خطیب پاکستان قاری یاسین بلوچ صاحب، مبلغ اسلام مولانا یاسر ہارون صاحب، تمام علماء کرام انشاءاللہ اسٹیج تے جلوہ افروز ہون گے۔ حضرات، دنیا دے اندر بہت ساریاں انسان نو نیکی دی صورت دے اندر سعادتاں ملدیاں نے۔ کوئی بندہ بہت زیادہ حج اور عمرے کر کے سعادتاں لے جاندہ ہے، کوئی آدمی ماشاءاللہ سبحانی صاحب تیرے آن دا ٹائم ہے ماشاءاللہ سبحان اللہ، ایڈی دور آیا موڑے چوں، ایڈی دور آیا۔ دعا کرو اللہ میرے بھائیاں دا آنا قبول فرمائے۔ حضرات توجہ کرنا، میں نے نہایت ہی اختصار دے نال چند بات عرض کرنیاں نے۔ دنیا دے اندر کوئی بندہ کثرت دے قرآن پاک دی تلاوت دی وجہ تو شرف حاصل کردہ ہے، کوئی عالم دین بن کے احادیث نو یاد کر کے شرف حاصل کردہ ہے، کو بہت زیادہ نوافل پڑھ کے تہجد پڑھ کے اشراق چاشت اوابین دا اہتمام کر کے اللہ دا قرب حاصل کردہ ہے، اعزاز حاصل کردہ ہے، مقام حاصل کردہ ہے۔ موڑ کھنڈے دے دوستو، ملکہ آباد دے دوستو، پوری تحصیل دے اندروں آئے تو عید دے پروانے ہوں، ایک اعزاز ایسا گزر چکے ہیں اللہ دی زمین تے جندہ کوئی اعزاز بھی کوئی شرف بھی اس اعزاز اور اس شرف دا مقابلہ نہیں کر سکتا۔ او اعزاز او شرف ہے صحابیت والا، او ہے میرے مصطفیٰ دی صحبت والا، آپ دی رفاقت والا، آپ دے قرب والا، آپ سرکار دے دیدار والا۔ دیدار مصطفیٰ، رفاقت مصطفیٰ، نبی پاک علیہ السلام دا قرب، آپ دی صحبت، آپ دا ساتھ، ایسا عظیم شرف ہے جس جماعت نو ملے آؤ صحابہ بن گئے تے ٹردے زمین تے سان عرشہ والا اونا دا تذکرہ کردہ سی تے عرش بری تے کردہ سی۔ صحابہ ٹردے جہاد دے میدانہ دے اندر سان اللہ آسمان تو قرآن نازل کردہ گیا اونا دی شان اندر۔ یار صحابہ جنہ کوڑیاں تے چڑھے اللہ نے اونا کوڑیاں دا بھی قرآن بنا دیتا۔ ادھر تکے آجے صحابہ دے کوڑیاں دے پیران دے نال جیڑا کٹا اڑے ہے، جیڑی دھوڑ اڑی ہے، اللہ نے وہ جماعت اتنی پسند آئی ہے اللہ پاک نے اس کٹے دا بھی قرآن بنا چھڑیا ہے۔ صحابہ جنہ میدانہ اندر اترے اللہ ذوالجلال نے انہا میدانہ دا ذکر بھی قرآن اندر کر دیتا۔ اے صحابہ نو مقام ملے ہے 700 ایتاں اللہ ذوالجلال نے صحابہ دے مقام اندر اتاریاں نے، صحابہ دے ایمان دیا گواہیاں، صحابہ دے تقوی دیا گواہیاں، صحابہ دے اعزاز دے اندر اللہ پاک نے 700 ایتاں قرآن دیا اتاریاں نے۔ اے شرم ملے ہے تے میرے مصطفیٰ دی رفاقت دی وجہ تو، آپ دی صحبت دی وجہ تو۔
جڑے دوست کھانا کھا چکے ہیں، ویسے جس طرح ساڈے انہاں دوستاں نے اہتمام کیتا ہے نا، ساڈی پتہ نہیں جماعت دے اندر ماحول کی ہے کہ اسی اس پروگرام نو چلان دی بجائے، بچان دی بجائے، نال معاون بنن دی بجائے پوری کوشش کرنے ہیں خراب کرن دی۔ اے جتنے تسی بندے بیٹھے ہو نا باہر تکر، اینے بندے باہر کھڑے نے، اور او بندے کھڑے نے جنہیں چو میں دو چارہ نو پوچھے ابھی کھانا کھا لیا جے، آندھے جی کھا لیا، تو میں کہے اتھے کی پہ لیندے ہو، اندر تشریف لے آؤ۔ اگر اے دوست جڑے باہر کھڑے نے یا اے تشریف کرائیں نو لے جان، گورنمنٹ اڈیک دی ہونی ٹائم نال پہنچن، کدے کو پھٹیک نہ پہ جائے، کدے کو حاضری نہ لگ جائے، نہیں تے اندر تشریف لے آؤ، ساڑھے پروگرام نو خراب نہ کرو۔ میرے پتریرہ نے اتنی محنت کیتی ہے کہ میں یقین جانو حیران ہونا جوانہ دی محنت تو، اگر یہ لوگ باہر کھڑے رہن کے ایسے جو کہندہ ہے میں جلسہ بند کروا دینا ہے، حکومت والو اجازت نہیں، اور اتنے سنجیدہ حالات دے اندر اتنی بڑی کانفرنس، لاکھ نہیں لکھاں روپیے خرچہ، انہاں دوستان دا عزت و احترام کرو، انہاں دے حوصلے بلند کرو۔ جڑے باہر دوست آواز سن رہے نے او اندر تشریف لے آؤ، یا مہربانی کرو اتھو ہی اللہ دے سپرد ہو جاؤ۔ تو آڈا جانا بھی ساڑھے واسطے باعث خیر ہے، جی اندر آ جاؤ تو پھر مبارک ہے انشاءاللہ، نہیں تے ساڑھے پروگرام نو خراب نہ کرو۔ دیکھو تحت دے نگاہ 8 چک سید والے تو لے کے، بڑے گھر تو لے کے، ننکانا اور منڈی فیض آباد اور جڑاں والے تو لے کے اتنی کثیر تعداد دوست احباب دی تشریف لے آئی ہے، علماء کرام تشریف لے آ رہے نے، میرے علاقے دی قیادت ویکھو الحمدللہ حضرت صدیقی صاحب، یا خلیق صاحب اسٹیج تے جلوہ فرود نے، اور اے پروگرام اسی چلانا ہے نو خراب نہیں کرنا۔ تے جڑے دوست احباب تشریف فرما نے دل جمی نال بیٹھو، جنہ کھانا کھانا ہے او ایک دو بندے اٹھن کھانا کھان، نہیں تے اینڈ تے انشاءاللہ کھانا بھی ملے گا، چائے بھی ملے گی۔ دعا کرو اللہ اس پروگرام نو کامیاب بنا دے، اور یار سارے محبت نال آمین کہہ دیو۔ جنہیں علماء آئے نے اللہ میرے علماء دا تشریف لے آنا قبول فرما لے، جنہیں تسی آئے ہو اللہ توڑا ایک قدم مبارک بنا دے۔ غور کرنا میرے والے توجہ کرنا بھائی، صحابہ مقام لے گئے آپ دی رفاقت دی وجہ تو، آپ دی صحبت دی وجہ تو، اور ہر مومن بندہ، اور یار ہر اہل حدیث آدمی ادھر ویکھیا جے، ہر مومن، ہر اہل حدیث نبی پاک دی سچی محبت دل دے اندر رکھن والا اس بات دا خواہش مند ہے کہ کیڑا وقت ہوئے اللہ سونے نبی دا دیدار نصیب فرما دے، سونے نبی دی زیارت نصیب فرما دے۔ دنیا دے اندر ایک کوئی ذریعہ ہے خواب والا، دعا کرو قبولیت دا وقت ہے، اللہ جس محبوب دا کلمہ پڑھے ہے محبوب دی خواب وچ زیارت نصیب فرما دے۔ یار جنہ دا دل کردہ نا محبت نا آمین دی گونج پا دے۔ اللہ جنہیں تیرے بندیاں نے آمین کیا ہے، اللہ اپنی رحمت نا سونے دا خواب وچ دیدار نصیب فرما دے، سونے دی خواب وچ زیارت نصیب فرما دے۔ اے شرف مل سکتا ہے مگر سونے قیامت والے دن میدان حشر اندر، اللہ دی جنت اندر، اور مومن آدمی نو آقا دے دیدار تو ود کے کوئی چیز نہیں۔ یار جنہ لوگاں نے میرے مصطفیٰ دا دیدار کیتا ہے نا، زندگیاں میرے مصطفیٰ دی غلامی وچ گزار دیتیاں نے، آپ دی تابعداری وچ، آپ دی شاگردی اندر گزاریاں نے، او نبی پاک دے یار زندگیاں سرکار نال گزار کے تے قیامت لئی بھی دعا کیتی ہے، جنت لئی بھی دعا کیتی ہے، تے رفاقت مصطفیٰ دی دعا کیتی ہے، آپ دے قرب دی دعا، آپ دی صحبت دی دعا، آپ دا ساتھ منگے ہے۔ میرے نبی دے یارہ نے کنج کر کے ساتھ منگے ہے، تے کنج کر کے نبی پاک دا ساتھ ملنا ہے۔ آؤ توجہ کرنا، اللہ کو دعا ہے، اللہ جی میں تیرے بندے دل جمینال بیٹھے نے، اللہ نہ سارے بندیاں دے سارے گناہ معاف کر دے، اللہ جنہیں بیٹھے نے نہ سارے نو اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما دے، مدینہ پاک دی حاضری نصیب فرما دے۔ غور کرنا جس طرح ماحول بن گیا انہوں قائم رکھو، انشاءاللہ میرا ہر خطیب بڑے آسن انداز دے اندر اپنے اپنے خیالات دا اظہار فرمائے گا۔ قرآن و سنت دے موتی اکٹھے کر کے خطیب لے آئے نے،
اور دن رات دے سفر اپنی جانا تھیلی تے رکھ کے تیرے مسلک لی پھردے نے، تمہیں محبت دا اظہار کرے کر۔ اور او مبارک مجلس ہے جن دے وچ فرشتے بھی بیٹھے نے، علماء بھی بیٹھے نے، علماء دا بیٹھنا بھی باعث برکت ہے، فرشتیاں دا آنا بھی باعث برکت ہے۔ تسی او مبارک لوگ ہو کے فرشتیاں وچ بیٹھے جے، اللہ اپنی رحمت دے نال میری تواڈی حاضری قبول فرما کے تے مینوں تانوں جنت دا داخلہ نصیب فرما دے۔ اور کردے ہیں جانا میرے پیغمبر دے صحابہ جنہ ساری زندگی جگان دے پیر دے نال گزاریے، آمنہ دلال دے نال گزاریے، تے دنیا دے اندر پھر بھی دعاواں کر دے گئے عرشاں والے جنت عطا کرنی ہو تے جنت وچ اپنے محبوب دا گوان نصیب فرما دیں۔ یا اللہ میدان حشر وچ اپنے محبوب دا دیدار نصیب فرما دیں، اپنے سونے پیغمبر دی رفاقت تے اپنے پیغمبر دی صحبت، اپنے پیغمبر دا دیدار، اپنے سونے محبوب دا قرب نصیب فرما دیں۔ میرے نبی دے یاراں نے کنج کر کے دعاواں کیتیاں نے، میرے سونے پیغمبر دے ایک ایک یار دا میں ذکر کراں، رات مک جائے پیغمبر دے یاراں دیاں گلاں نہ مکن، میرے پیغمبر دے صحابہ دی خواہشات دے تذکرے نہ مکن۔ میں تینوں سونے پیغمبر دے دو یاراں دا ذکر سناواں۔ پہلا یار میرے مصطفیٰ دا سیدنا عبداللہ بن مسعود سابق رضی اللہ، اے پیچھے جننے کالے کتے پھوک دے رہنے صحابہ نو، اونا ہی بلندی دے نال، اونا دلیری نال، اونا محبت نال، صحابہ دی الفت اندر، صحابہ دے پیار اندر، صحابہ دے وفادار بن کے، صحابہ دے جانثار بن کے، صحابہ دے سپاہی بن کے، صحابہ دے غلام بن کے، صحابہ دے نام تے گونج پایا کرو، تو انہوں کہنا نہ پوے، او اہل حدیث ہی کہا ہے جنہوں صحابہ دے نام تے جگانا پہ جائے، کر محبت دا اظہار۔ حضرت عبداللہ بن مسعود کو رضی اللہ تعالی، ہاتھ چوکے کہہ رضی اللہ تعالی، نبی پاک دے صحابہ تے میں بول دا جائی، سونے پیغمبر دا یار حضرت عبداللہ بن مسعود رضی اللہ، بولو بولو رضی اللہ۔ میں تو انہوں جلسے لی تیار کرنا ہے، خطابات میرے خطیب فرمان گے، میرا تے اپنا جلسہ ہے، بس میرا حکم سی میرے پتریراں دا کہ تسی ضرور حصہ ملانا ہے، میں اس لئے حصہ ملا رہے ہیں۔ اور کر دیا جانا میرے پیغمبر دا یار حضرت عبداللہ بن مسعود کون ہے؟ میرے پیغمبر دا یار جڑا قاری قرآن بھی، جڑا مفسر قرآن بھی، جڑا حافظ قرآن بھی، آویکھیا جے جنہاں نے حدیث پڑھی ہے حافظ عبداللہ امجد چھتوی رحمت اللہ علیہ کولو، انہاں میرے علماء نو بڑا مان ہے کہ میں حدیث پڑھی ہے حافظ الحدیث حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ کولو، کسے نو مانے میں حدیث پڑھی ہے شیخ الحدیث ابو البرکات رحمت اللہ علیہ کولو، کسے نو مانے میں حدیث پڑھی ہے، میں قرآن پڑھیا ہے حدیث پڑھی ہے حافظ بن یمین طور رحمت اللہ علیہ کولو، کسے نو مانے میں شاگردہ حافظ محمد یونس بھٹ رحمت اللہ علیہ دا، اپنے اپنے اساتذہ تے بڑا مانے، اپنے اپنے شیوخ تے بڑا مانے، اپنے اپنے قاریاں تے بڑا مانے، اپنے اپنے استاداں تے بڑا مانے، تے نبی دا یار عبداللہ ہوئے جنہیں قرآن پڑھے تے آمنہ دے لال دے کولو، جنہیں حدیث پڑھی ہے سونے پیغمبر دے کولو، جنہیں قرآن یاد کیتا ہے تے میرے پیغمبر دے مدرسے دے اندر کوئی بیت المکرم میں پڑھے، کوئی جناب ستیانے پڑھے، کوئی مامو کانن پڑھے، کوئی سلفیہ پڑھے، کوئی میرے مرکز نور الہدا وچ پڑھے، کوئی جناب بونگے اندر پڑھے، کوئی وار باٹن پڑھے، اپنے اپنے اداریاں تے بڑا مانے۔ حضرت عبداللہ میرے پیغمبر دا او شاگرد جن نے قرآن حدیث پڑھے آئے تے سونے محمد دے مدرسے پڑھے آئے، جن نے مسجد نبی دے اندر بہ کے پڑھے آئے، جن نے میرے پیغمبر دے شہر مدینے وچ بہ کے پڑھے آئے۔ مدینے دی گل آئی ہے تے میں تیرے ذوق نو تازہ کر دیاں، او جدو کنداں دسن مدینے دیاں
تیواں ٹھر دیاں ساریاں سینے دیاں بغض حسد نالے کینے دیاں کیا رگڑ منجائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہوندیاں نے اور جنہ مدینہ ویکھیا ہے مولانا راشد صاحب ادھر تکیا دے مولانا صدیقی صاحب ادھر تکیا دے چار چار عمرے کیتے بیت اللہ شریف اندر بھی پہنچے مدینہ پاک دی حاضری اور بقی والو آئیے تے جدو آپ دے روزے تے نظر پہندی ہے تے توجہ کرنا بابا سمسام کی کہندہ ہے آندہ جدو روزے اطہر تے نظر پوے دل بے صبر نو صبر پوے او بے نور رکھیاں جد نظر پوے یکدم روشنائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہوندیاں نے گل مکا دیاں او میں کی دساں مدینے دا کی سونا او میں کی دساں مدینے دا کی سونا کر گر سونا جی جی سونا اوے وانگ محبوبہ کھچ دیاں نے پیڑاں بکریاں گاواں مدینے وانگ محبوبہ کھچ دیاں نے پیڑاں گاواں مدینے ادھر ویکھے آدھے حضرت عبداللہ نے قرآن حدیث پڑھے آئے تے میرے پیغمبر دی مسجد دے اندر بہ کے میرے محبوب دے پاک مدرسے اندر بہ کے اور نبوت والی زبان وچوں قرآن پڑھے آئے علم نشرح سینے تے قرآن نازل ہو رہے آئے تے میرے پاک پیغمبر اپنے یارانو قرآن پڑھا رہے لے کو قاری عمیر صاحب دا شگرد کو قاری ابراہیم صاحب دا شگرد جناب کو قاری ادریس صاحب دا شگرد کو یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ دا شگرد واہ عبداللہ تیرے مقام تو صدقے جاواں تو رب دا کلام پڑھے ہے تے نبوت والی زبان وچوں پڑھے ہے تو میرے پیغمبر پاک کو رب دا قرآن پڑھیا ہے میرے پیغمبر دا شاگرد حضرت عبداللہ بن مسعود ہے میرے پیغمبر دا صحابی حضرت عبداللہ بن مسعود ہے حافظ قرآن حضرت عبداللہ بن مسعود ہے قاری قرآن حضرت عبداللہ بن مسعود ہے تہجد دا ویلا ہے جگاں دے پیر اپنی مسجد دے اندر تشریف لے آئے نے میرے پیغمبر آئے نے نال حضرت ابو بکر بھی آ گئے نال فاروق اعظم بھی آ گئے اندر دروازے بند نے اندر اندھیرا ہے قرآن دی آوازاں آ رہی ہیں تے میرے پیغمبر فرمانے نے ابو بکر یار ہے عمر یار ہے جی اللہ دے محبوب ہے آندرو جڑیاں قرآن دی آوازاں آ رہی ہیں اے لہجہ اے آواز ہے اے ترنم اے سوز ہے اے تے حضرت جبرائیل علیہ السلام دائے جدو قرآن دا میرے نال جبرائیل دور کردہ رمضان اندر جبریل میں نو آکے قرآن سنان دے میں محمد جبریل نو قرآن سنانا اے آواز جبرائیل دیئے اے ترنم جبرائیل دائے اے لہجہ جبرائیل دائے انج لگ دے جمیں میری مسجد دے اندر حضرت جبرائیل قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں مبلغ اسلام خطیب پاکستان قاری ہارون یاسر صاحب ماشاءاللہ تکبیر تکبیر عظمت قرآن شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت صحابہ علماء اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث پاکستان ماشاءاللہ سبحانی صاحب دے نعرے نے تو نے جگہ دیتا ہے دعا کرو سبحانی صاحب بھی آنکھو زندہ با سبحانی صاحب بھی تے سبحانی صاحب دا گڑا بھی زندہ با غور کرنا
حضرت عبداللہ بن مسعود قرآن دیاں تلاوتاں پہ کردے نے، میرے نبی دے یار اندر آئے، دروازہ کھولے آئے، زیارت کرن لی آئے نے جبرائیل علیہ السلام دی کہ جبریل علیہ السلام نو بیکھیے بھی اور قرآن بھی سنیے، تے جدو دروازہ کھولے آئے تے ویکھے آیا حضرت عبداللہ بن مسعود قرآن دیاں تلاوتاں پہ کردے نے، محبوب جی جبرائیل نہیں دے توڑا یار عبداللہ بن مسعود قرآن پہ پڑھتا ہے۔ آپ نے فرمایا اعلان فرما دیو جنہیں جبریل دے لہجے وچ قرآن پڑھنا ہوئے میرے عبداللہ کو قرآن پڑھیا کرو، اتنے بڑے قاری قرآن تے مفسر قرآن اتنے بڑے نے، بلکہ نا صحیح بخاری دے اندر لکھے آئے نبی پاک نے جنہ چار بندیاں دا نام لے آئے کہ میرے انہ چاراں یاراں دے کولو قرآن پڑھیا کرو، ابی بن کعب کولو قرآن پڑھیا کرو، معاذ بن جبل دے کولو قرآن پڑھیا کرو، ابو حذیفہ دے کولو قرآن پڑھیا کرو۔ انہ چاراں وچ حضرت عبداللہ بن مسعود دا بھی ذکر پاکے، فرمایا میرے یار عبداللہ دے کولو قرآن پڑھیا کرو، قاری قرآن بھی نے، حافظ قرآن بھی نے۔ بخاری دے اندر انہاں دا قول نکلے، بخاری شریف اندر امام بخاری رحمت اللہ علیہ انہاں دا قول نکل کر دینے، کوفے دی جامعہ مسجد دے امام نے اپنے نمازیاں نو مخاطب کر کے کہندے نے، ادھر ویکھیا جے اہل حدیثو، اپنے نمازیاں نو مخاطب کر کے کہندے نے اور میرے نمازیو آ جڑا رب دا قرآن ہے، آ جڑا رب دا کلام ہے، اندے وچ کوئی ایسی آیت نہیں، کوئی ایسی صورت نہیں جنہ میں نو نہ پتا ہوئے کہ رب نے کیوں نازل کیتی ہے تے کس مقام تے نازل کیتی ہے۔ یعنی میں نو رب دا قرآن بھی یاد ہے، قرآن دی ساری تفسیر بھی یاد ہے، حضرت عبداللہ قاری قرآن بھی، حضرت عبداللہ مفسر قرآن بھی، اور حضرت عبداللہ میرے پیغمبر دیو شاگرد نے جنہ دے کول سونے پیغمبر دا مسواک مبارک بھی، حضرت عبداللہ میرے پیغمبر دیو شاگرد نے جڑے ہر ٹائم میرے پیغمبر دے جوتے مبارک چکی رکھ دینے، اصلی نہ لینے پاک اور نکلی نہیں، جڑے مولوی متھے دلائی پھر دینے، حرام خاص دل دلائی پھر دائے، اندھی کوئی دلیل نہیں، اندھی کوئی ثبوت نہیں، اے اپنے کولو بنایا نقشہ ہے، اصلی جوتے پاک، اصلی نالین مبارک، حضرت عبداللہ بن مسعود سنبھال کے رکھ دینے، میرے محبوب پیغمبر دا بستر وچھان دینے، حضرت عبداللہ بن مسعود وچھان دینے، میرے پیغمبر دا خادم بھی ہے، میرے محبوب دا شاگرد بھی ہے، مقام ہے۔ ایک دن بیلیاں انہاں دا قد چھوٹا ہے تے لتا بریک بریک نے، البدایہ دے اندر علامہ ابن کثیر نے انہاں دا قول نقل کیتا ہے کہ حضرت عمر فرمان لے اسی پیران دے پار بے جاندے، حضرت عمر دراز قد دے سن، اندر جدو اسی پیران دے پار بے جاندے، عبداللہ کھڑا ہوندا تے پھر بھی لگدا عبداللہ دا قد چھوٹا ہے، پھر بھی لگدا ہے عبداللہ دا قد چھوٹا ہے، قد چھوٹا دے آئے لتا بری ایک دن بیلیاں نے مذاق کر دیتا ہے، عبداللہ دا قد ویکھو کڈا ہے کوئیں، لتاں ویکھو کتنیاں بریک نے، ایک دوجے نو بیلی مذاق کر ہی لیندے نے، مذاق کرنا تے جائز ہے، کسے دی تذلیل کرنا حرام ہے، کسے نو بست کرنا حرام ہے، کسے نو گرانا حرام ہے، کسے نو ذلیل کرنا حرام ہے، محبت دا اظہار جائز ہے۔ میرے نبی دے کول ایک صحابی آیا، آ کے کہندہ سونے اب میں نو اونٹ چاہیے دے، آپ فرمان نے بھائی اونٹ کوئی نہیں، اونٹ دا بچہ لے جاؤ، اونٹ نہیں اونٹ دا بچہ لے جاؤ، آلے سونے آپ میں تے اونٹ لینا آیا، تسی کہندے اونٹ دا بچہ لے جاؤ، فرمایا میرے بھائی میں تے تینوں اونٹ دا بچہ دینا ہے، صحابی سمجھیا نہیں، میرے پیغمبر محبت دا اظہار پہ کر دینے، آپ فرمان نے او میرے یار جڑا تینوں اونٹ دینا ہے
آخر وہ بھی تے کسے دا بچہ ہونا ہے آخر وہ بھی تے کسے دا بچہ ہونا ہے انہیں کو پیار دا اظہار جائز ہے مگر لوگاں نو ذلیل نہ کریا کر مذاق کر کے لوگاں دی تذلیل نہ کریا کر حضرت عبداللہ نو یاراں نے کیتا مذاق تے کر گسا گئے پھر سوٹا کھچ لیا اپنی برادری بلا لی اپنی پالٹی بلا لی گریبان پکڑ لے گاڑاں کڈن لگ پے اور نہیں میرے بھائی صحابہ دے بارے قرآن کہندا ہے رحماء بینہم صحابہ آپس دے اندر رحم دل آپس دے اندر محبت کرنے والے محبت دا انداز ویکھ یار مذاق پہ کر دینے غصہ کیتا ہے مگر گالا نہیں کڈیاں غصہ کیتا ہے بلانا نہیں چھڑے اب غصہ کیتا ہے سوٹا نہیں چکے اب تعلق نہیں توڑے اب میرے محبوب دے کول آ گئے عرض کیتا سونیا میرا قد نکا بنایا ہے تے کنے بنایا ہے میریاں لتاں بریک بنائیاں نے تے کنے بنائیاں نے کیوں جی قد نکے کون بناندا ہے جنہاں دا عقیدہ ہے وہ بولو قد نکے کون بناندا ہے کیوں جی لمے بندے کون بناندا ہے گورے کون بناندا ہے کالے کون بناندا ہے او بندیاں نو پیدا کون کردا ہے اے وکھو وک شکلاں بناندا کون ہے سجاندا کون ہے اللہ ذوالجلال دا قرآن پڑھ فرمایا للہ ملک السماوات والارض دنیا جان والے ہو اسمانہ دا مالک میں آؤ زمینہ دا مالک میں آؤ او یار اہل حدیثو بولو زمینہ دا مالک کون ہے جندہ نہیں عقیدہ نہ بولے جندہ عقیدہ ہاتھ چک کے کہہ کڑ چادرہ وچو ہاتھ محبت نہ توحید دا ترانہ گا آسمانہ دا مالک کون ہے جندہ عقیدہ دوجہ بھی ہاتھ چک زمینہ دا مالک کون ہے آسمان زمین دا مالک کون ہے ہر چیز نو بنان والا کون ہے پوری کائنات دا نظام چلان والا کون ہے اے وکھو وک شک بلکہ نا اگلے الفاظ پڑھ فرمایا للہ ملک السماوات والارض دنیا والے ہو زمینہ دا مالک بھی میں اب آسمانہ دا مالک بھی میں اب یا اللہ تیرے بندے پوچھنا چاندے لے اپنی توحید دے دلائل دے کے اپنی ربوبیت دے دلائل دے کے انہاں بندیاں نو سمجھانا کی چاہنا ہے فرمایا یخلق ما یشاء دنیا والے ہو جو میں چاہواں ہو پیدا ہوندا ہے جو میں چاہواں ہو پیدا ہوندا ہے یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء عقیما فرمایا میں چاہواں تے بیٹیاں پیدا کراں میں چاہواں تے بیٹے پیدا کراں میں چاہواں تے تیاں پتر رلا کے دے دیاں میں چاہواں تے حکیم بنا دیاں یعنی کچھ نہ دیاں دیوے تے رب دیاں مرضیاں نہ دیوے تے رب دیاں مرضیاں جویں دا بناوے رب دیاں مرضیاں گورے بناوے رب دیاں مرضیاں کالے بناوے رب دیاں مرضیاں او میاں پھر اللہ دی قدرت ویکھ کئیاں دے سر چھوٹے بنائے ایک پارٹی اٹھی انہاں نے کھاتا دولے شاہ دے پاتا تے سونیا سر چھوٹے بناوے تے تاویں اللہ سر موٹے بناوے تے تاویں اور توحیدیہ بول کون بناندا ہے چھوٹے سر موٹے سر اے شکلاں بنان سجان والا میرا مالک ہے اللہ والا کہندا ہے اے بکھو وک شکلاں دنیا رنگ رنگ دی پرا چار نے پرا 10 نے اکھاں سارے آندیاں نے نک سارے آندا ہے منہ سارے آندا ہے کان سارے آندے نے سر سارے آندا ہے وال سارے آندے نے داڑیاں سارے آندیاں نے آ کنے اللہ دی مخلوق جمع ہے ہزاراں بھی تعداد دے اندر ہر دا نک بھی ہر دیاں اکھاں بھی ہر دے کان بھی مگر اللہ پاک نے ہر دی پہچان وکھری بنا چھڈی ہے
ہر دی سیان وکھری بنا چھڑیے اللہ والا کہندا ہے اے وکھو وک شکلاں دنیا رنگ رنگ دی ساری مخلوق اندے کولو منگ دی او کلا جے رکھائے سے سارے جگ دا اے سارا ہی کمال بولو کلے رب دا اے سارا ہی کمال بولو کلے رب دا اوے انہیں اپنی قدرت نال زمیندارو انہیں اپنی قدرت نال نقشے کٹے دے ہے کوئی ٹہنی پھل کھٹے مٹھے دے حالا سارے انو پانی ایک وار لگدا اے سارا ہی کمال میرے کلے رب دا سارے انو بنان والا اللہ ہے گورے بناوے ہوندیاں مردیاں نہ مان کریا کر اپنیاں جوانیاں تے نہ مان کریا کر اپنے بازوਆਂ تے نہ مان کریا کر چوڑیاں سینیاں تے نہ مان کریا کر اپنے حسن تے اپنے رنگ تے مان نہ کریا کر اپنے قد تے مان نہ کریا کر رب نو تیرے قد دی کوئی پرواہ نہیں رب نو تیرے رنگ دی کوئی پرواہ نہیں جے رنگ دی پرواہ ہوندی بلال ٹردا زمین تے پیران دی آواز اللہ دی جنت جا رہی ہے گل رنگ تے مکدی تے گل کدے نہ بندی تے ابو لہب دا رنگ چمکدا ہے قرآن کہندا ہے تبت یدا ابی لہب وتب اللہ نے رہندی دنیا تک برباد کر دیتا ہے رہندی دنیا تک لعنتی بنا دیتا ہے بلال دا رنگ کالا ہے اللہ نے رہندی دنیا تک چمکا دیتا ہے گل رنگ تے نہیں گل قد تے نہیں حضرت عبداللہ نے سونیا محبوبہ میرا قد نکا بنایا ہے تے کن بنایا ہے میریاں لتاں بریک بنائیاں نے تے کنے بنائیاں نے آپ فرماندے نے عبداللہ کی گل ہے سونیا تواڈے یار مذاق کردے نے میریاں بریک لتاں نو میرے چھوٹے قد نو فرمایا عبداللہ یار انہاں نو تیرے مقام دا کی پتہ ہے انہاں نو تیرے شان دا کی پتہ ہے کل قیامت والے دن اللہ ذوالجلال نے نیکیاں تے بدیاں تولن لئی جڑا ترازو قائم کرنا ہے اون ایک بلڑے دے اندر او پہاڑ اللہ ذوالجلال رکھ دین گے 13-14 کلومیٹر دا لمبا چوڑا او پہاڑ دے تے زمین دی تہہ دے اندر کنا ہے اللہ ہی جاندا ہے ایک بلڑے دے اندر اللہ پاک او پہاڑ رکھ دین گے اور ایک بلڑے دے اندر عبداللہ اللہ پاک تیریاں بریک پنڈیاں رکھ دین گے اللہ ذوالجلال دے دربار دے اندر میرے یار عبداللہ او پہاڑ نالوں تیریاں پنڈیاں دا وزن زیادہ ہو جائے گا تیریاں پنڈیاں دا وزن زیادہ ہو جائے گا ہن غور کر صحابی رسول میرے پیغمبر دا شاگرد قاری قرآن مفسر قرآن اور اعزاز لے کے سرکار دا خادم بھی ہے اور جنت دے ٹکٹ بھی میرے پیغمبر نے عطا فرما دیتے نے جندیاں پنڈیاں دا وزن لے ہوندے پورے وجود دا وزن کنا ہوئے گا تے پھر بھی نبی پاک کولو تو پھر بھی اللہ دے حضور دعا پہ کر دینے آخری ویلا آگئے مالک دا کنڈا کھڑکا دیتا ہے پڑھ مسند احمد اینا دی دعا موجود ہے اللہ دے حضور دعا کر دینے ادھر تک آجے میری تقریر دا خلاصہ ہے جڑا میں پیغام دینا چاہنا ادھر میرے ولے ویکھے آجے حضرت عبداللہ بن مسعود سب کو رضی اللہ تعالی محبت نہ کو رضی اللہ تعالی انہو پھر بھی دعا پہ کر دینے انہیں شرف انہیں مقام انہ علم انہ تقوی ہے تے پھر بھی دعا پہ کر دینے انہیں اللہم انا نسالک ایمانا لا یرتد ونعیما لا ینفد ومرافقتک محمدا فی آلاب جنت الخلد انہیں عرشاں والے اب میں قاری قرآن میں حافظ قرآن
میں عالم دین ہاں، میں سونے پیغمبر دا مرید ہاں، میں سونے پیغمبر دا صحابی ہاں، اے سارے مقام اپنی جگہ ہے، پر مینوں اپنے تقوی تے کوئی ایمان نہیں، مینوں اپنے علم تے کوئی ایمان نہیں، مینوں اپنی نیکیاں تے کوئی ایمان نہیں۔ میں مالکا تیرے کول دعا کرنا، عرشاں والے آ مینوں مرتد نہ کری، اللہ مینوں موت بھی دئی تے ایمان دی حالت دے اندر میرا آخری ٹائم بنائی تے ایمان والا، اور میں ہاتھ بن کے کمائے ڈیج تمام در ادھر ویکھے اجے میرے دوستو، اپنی نمازاں تے مان نہ کریا کر، اپنی حجاں تے مان نہ کریا کر، اپنے علم تے مان نہ کریا کر، اپنے تقوی تے مان نہ کریا کر، اپنی تہجد تے مان نہ کریا کر، اپنے سجدیاں تے مان نہ کریا کر، اپنی توحید تے مان نہ کریا کر، اپنے عقیدے تے مان نہ کریا کر، بلکہ نیکیاں بھی کریا کر تے قبولیت دی دعا بھی کریا کر، اور رو رو کے رب نو کیا کر، عرشاں والے میرا آخری ویلا بھی ایمان تے کر دے بھی، اللہ میں نو مرتد نہ کری، اللہ میرا آخری ٹائم بھی چنگا بنا دے۔ اور ایک اور دعا وَنَعِيمًا لَا يَنْفَدُ، تے میری دوسری دعا ہے مالکا جڑیاں میں نو نعمتاں دیتیاں نہیں میری دائمی بنا دے، او میریاں نعمتاں میرے کو واپس نہ لوی، جو دے دیتائی اللہ ہمیشہ میں نو دے دے، ہمیشہ میرے نال چلا دے۔ اونا نو پوچھ جنہ کلو نعمتاں خوش گئیاں، بازو ٹھیک سانے پٹھے وٹ دیا مشین ویچ بازو آئے بازو کٹیا گیا، ایکسیڈنٹ ہویا لتاں کٹیاں گئیاں نے، میرے چاچا جی نو فالج دا اٹیک ہویا، ایک بازو کم نہیں کردہ، ایک ہاتھ ایک پیر کم نہیں کردہ، پوچھو اللہ دی کتنی بڑی نعمت ہے، اور نعمتاں کھو سے جانتے پھر پتہ لگتا ہے نعمت اللہ دی کتنی قیمتی سی۔ اے جڑی نعمت رب نے کھو لئی ہے، جڑی نعمت ضائع ہو گئی ہے، جے نعمتاں بچانا چاندے ہو، قرآن کہندہ ہے اللہ دیاں نعمتاں نو اللہ دے راہ وچ قربان کر دیا کر، جے تینو جوانی دی رب نے نعمت دیتی ہے، اینا جوانیاں وچ نمازاں پڑھیا کر، اے جوانی وچ سجدے کریا کر، جوانی نال دین دا کم کریا کر، اے جوانی اندر آ کے جوانی دے نشے وچ بے حیائیاں نہ کریا کر، لوگاں دیاں عزتاں تے ڈاکے نہ ماریا کر، جوانی دے نشے وچ بدماشیاں نہ کریا کر، ڈکیٹیاں نہ کریا کر، شراباں نہ پیا کر، قتل نہ کریا کر، بلکہ جوانیاں لے کے مالک دے دربار وچ آ جا، اللہ تو جوانی دی نعمت دیتی ہے، میں جوانی نو سجدے وچ لگا دیتا ہے، میں جوانی نو تیرے دین تے لگا دیتا ہے، رب نے تینو جو جو نعمتاں دیتیاں نے اللہ دیاں نعمتاں نو اللہ دے دین تے قربان کر۔ اور دوسری بات رب نعمتاں دے وے تے رو رو کے دعا کریا کر، اللہم انی اعوذ بک من زوال نعمتک، اللہ جیڑیاں نعمتاں دیتیاں نہیں اینا نعمتاں تے مینوں زوال نہ دیویں، اللہ قاری قرآن بنایا ہی تے مرن تک قاری بنائی رکھی، خطیب بنایا ہی تے آخری ٹائم تک دین دا کم لیندہ رہی، دین والا بنایا ہی تے آخری ٹائم تک دین دی خدمت دی توفیق دیتی رکھی، اللہ رزق دیتا ہی مینوں میری زندگی وچ کسے دا محتاج نہ کری، اللہ دیاں نعمتاں دا نام لے لے کے اللہ دا ترلا ماریا کر، اللہ انہاں نعمتاں تے مینوں زوال نہ دیویں، اللہ اے نعمتاں میرے نال چلا دے، میری زندگی دا میرا مقدر بنا دے، اے نعمتاں نو صحیح استعمال کرن دی توفیق دے دے میرے نبی دا یار۔ دوسری دعا وَنَعِيمًا لَا يَنْفَدُ، اور تیسری دعا تے غور کر، حَلْنِ وَمُرَافَقَتَكَ مُحَمَّدًا وَمُرَافَقَتَكَ مُحَمَّدًا فِي آلَابِ جنت الخلد، یا اللہ تو جنت دینی دینی ہے، سانو یقین ہے اللہ تو جنت دینی ہے، رب کولو جڑی بھی دعا منگیا کر یقین نال منگیا کر، جنت منگیا کر یقین دے نال، اولاد منگیا کر یقین دے نال، شفا منگیا کر یقین دے نال، جو بھی اللہ کولو دعا کرنی ہے اللہ دے مکمل یقین نال دعا کریا کر، اے نہ کیا کر پتہ نہیں رب سنے گا کہ نہیں، پتہ نہیں رب دے گا کہ نہیں، پتہ نہیں میری قبول ہوندی ہے کہ نہیں، اللہ کولو دعا کریا کرتے یقین دے نال ہے۔
جویں حضرت عبداللہ یقین نال کہہ رہے نے یا اللہ جنت بھی عطا کر دیں تے جنت وچ اپنے محمد دا گوان بھی عطا کر دیں، دنیا دے اندر بھی تیرے نبی دیاں غلامیاں وچ ویلے گزارے نے، اللہ جنت بھی او دیں جس جنت دے اندر تیرے یار دیاں غلامیاں مل جان، تیرے یار دا دیدار مل جائے، تیرے محبوب دی رفاقت مل جائے، میرے پیغمبر دے ایک ایک یار نو فکرے، ایک میرے نبی دا ہور یار ہے حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالیٰ نو، علماء موجود نے ادھر ویکھے آجے میرے والے آخری باتاں نے تیان کرے آجے، ربیعہ بن کعب میرے نبی دا او یار ہے جنہ دی میں سیرت دا مطالعہ کیتا ہے، انہاں کول اپنا مکان کوئی نہیں، اپنی دکان کوئی نہیں، اپنا کاروبار کوئی نہیں، ایک دن آپ فرماندے نے ربی یار شادی کیوں نہیں کروانا ہے؟ اللہ سونے میرے کول مکان کوئی نہیں، میرے کول مال کوئی نہیں، میرے کول کاروبار کوئی نہیں، میری غربت دی وجہ تو میری شادی نہیں پی ہوندی، اینا غریب ہے میرے پیغمبر دا یار، اینا ماڑا ہے میرے پیغمبر دا یار، تے پھر بھی سود نہیں لیندا، پھر بھی دو نمبریاں نہیں کردا، پھر بھی ملاوٹا نہیں کردا، تو پکیاں دکاناں وچ بہ کے دو نمبریاں کیتی جانا ہے، کروڑاں دا مالک ہو کے سود لئی جانا ہے، ملاوٹاں کیتی جانا ہے، جھوٹ بولی جانا ہے، تو لین دے کنڈے ہو، تو لین دے وٹے ہو رکھے نے، تو دین دے وٹے ہو رکھے نے، دو نمبر چیزاں بیچی جانا ہے، نمازاں بھی پڑھی جاندا ہے، عمرے بھی کیتی جاندا ہے، حرام بھی کھادی جاندا ہے، نال مجبوریاں سنائی جاندا ہے، آ ویکھ میرے مصطفیٰ دا یار ہے، اور یار نبی دے یاراں نے انج دے ویلے گزارے نے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا تے دلائل تے میرے صدیقی صاحب، میرے شیخ عبدالواحد صاحب، حضرت ثاقب صاحب، راشد صاحب میرے خطباء کو تو بڑے دلائل سنے لیں، حضرت بگوی صاحب دے بیان تو ضرور سنے ہون گے، آتے نو صحابہ دا کردار کیوں نہیں نظر ہوندا؟ ابو داؤد دی روایت ہے میرے نبی دا یار زور یاسر پیا پڑ دے، ادھر تک آجے زور یاسر پیا پڑ دے، نماز دے ویچی ڈگ پہ، حالے پہلی دوجی رکعت دے میرے نبی دا یار ڈگ پہ بے ہوش ہو گئے، آقا نے جلدی نماز پڑھائی، سلام پھیرے، اندے کول آئے، اندے منہ چ پانی پائے، اندیاں تلیاں ملیاں نے، انہوں ہوش آیا، اکھان ڈلی جاندیاں نے، دارو قطار روئی جاندے، آپ فرمانے نے میرے یار تنو کی تکلیف ہے، کیوں ڈگ پہ ہے، کیوں روندا پہ ہے، تینوں کدے مرگی دے دورے تے نہیں پیندے، تے میرے نبی دا یار روندیاں کمزور جی آواز نال عرض کردا ہے محبوب سونے آپ مینوں کنے دن گزر گئے نے کھانا نہیں ملیا، محبوب سونے آج میں بھوک دی وجہ تو اپنے پیراں تے وزن بھی نہیں پا سکیا، میں اپنے وجود نو بھی قائم نہیں رکھ سکیا، جگاں دے پیر تے رب تے حبیب جی میں بھوک دی وجہ تو ڈگ پہ آجے، اور ظالمہ تو کہنا ہے نبی دے صحابہ مال دی وجہ تو مسلمان ہوئے، وزارتاں دی وجہ تو حکومتاں تے عہدیاں دی وجہ تو مسلمان ہوئے، اللہ ذوالجلال دی قسم ہے میرے پیغمبر دے یاراں نے بھکھاں برداشت کیتیاں نے، میرے پیغمبر دے یاراں نے گھر قربان کیتے نے، اپنیاں اولاداں قربان کیتیاں نے، اپنا تن من دھن قربان کیتا ہے، پھر مینوں محبت نال کہن دے اور تینوں دلیری نال جواب دینا پینا ہے، میں کہنا ہے حب صحابہ تو محبت نال جنہ صحابہ دا تیرے دل وچ پیار ہے ہونا محبت نال تو رحمت اللہ کہنا ہے، میں کہنا ہے بغض صحابہ تو دلیری نال کہنا ہے بغض صحابہ لعنت اللہ، حب صحابہ رحمت اللہ، تاکہ ہر کالے نو پتہ لگ جائے سیرت ساقی کوثر اندر ہر آن والا اہل حدیث، ہر آن والا اہل سنت میرے پیغمبر دے صحابہ دا یار ہے، حبدار ہے، وفادار ہے، غم خار ہے، صحابہ تے جانا قربان کرن والا ہے، اولادہ قربان کرن والا ہے، اپنی دلیری نال صحابہ تے محبت دے رنگ وچ رنگی کے ہاتھ چک کے کہنا ہے حب صحابہ
حب صحابہ جندے دل وچ پیار نہیں نہ چکے ہاتھ. میں اپنے علماء نو بھی کہاں گا، اسٹیٹ والے نو بھی کہاں گا، پوری جرأت نال کہو تاکہ ہر کالے نو پتہ لگ جائے موڑ کھنڈے دی زمین صحابہ دے پروانے آدی، صحابہ دے دیوانے آدی، صحابہ دے جان نثاراں دی، صحابہ دے حب داراں دی، صحابہ دے غم خاراں دی، صحابہ دے وفاداراں دی. حب صحابہ، حب صحابہ، بغض صحابہ کو لعنت اللہ. بغض صحابہ، بغض صحابہ، بغض صحابہ. میرے نبی دے یاراں نے قربانیاں دتیاں نے. میں تا محبت کرنا صحابہ دے نال، میں تا ذکر کرنا نبی دے یاراں دا. حضرت ربیعہ بن کعب میرے نبی دا غریب بڑا جیا یار ہے. ویکھ نبی دے یاراں دا ذکر. میں کیوں کرنا صحابہ نال محبت، میں کیوں کرنا صحابہ دا ذکر، میں کیوں نعرے مارنا صحابہ دی عظمت، میں کیوں علامہ شہید کروایا صحابہ دی عظمت، کیوں یزدانی شہید ہو گئے صحابہ دی عظمت، اور کیوں حضرت عبداللہ شیخو پوری دی داڑھی منڈی گئی صحابہ دی محبت دی وجہ تو. تیرے اسلاف قربان ہو گئے صحابہ دے، تیرے اسلاف قربان ہو گئے صحابہ دی محبت دے اندر، جانا دے گئے صحابہ دی محبت دے اندر. کیونکہ صحابہ دے ایمان تے آقا دے نال محبت دی وجہ تو حضرت ربیعہ بن کعب سب کو رضی اللہ تعالی. یار بیداری دا ثبوت دیو گل مکائیے رضی اللہ تعالی. حضرت ربیعہ بن کعب اٹھے نے تے تہجد دے ویلے جگہ تے پیر دے دروازے تے چلے گئے نے. آپ اٹھے نے تہجد دے ویلے ربیع جی محبوب ربی تینوں کوئی تکلیف تے نہیں، ربی تینوں بھوک تے نہیں لگی، ربی تینوں کوئی پریشانی تے نہیں، ربی پیاریا تیرا کوئی سوال تے نہیں سونیا میری کوئی حاجت نہیں. اس ویلے پھر میرے دروازے تے کیوں بیٹھا ہے؟ عرض کردہ ہے سونیا دن ویلے تے تواڈے بڑے خادم ہیں، دن ویلے تے تواڈیاں نوکریاں دین والے بڑے، دن ویلے تے تواڈیاں جتیاں چکن والے بڑے، تواڈا مسواک چکن والے بڑے، تواڈے بستر بچھان والے بڑے. میں سوچے آئے جے میرے پیر نو رات نو لوڑا پہ جان جگاں دے پیر تے کرے جا کے سلام ہولے بلان دینے کہ کسے دی نیند نہ خراب ہو جائے. میرے پیغمبر ورگا مہربان کوئی نہیں، میرے نبی ورگا رحیم کوئی نہیں، میرے آقا ورگا کریم کوئی نہیں. اے کریم سونے آپ، اے رحیم سونے آپ. میں سوچے جے رات نو میرے پیر نو لوڑا پہ جان، میرے پیر نے تے کسے نو جگانا نہیں. میں سوچے آئے رات سو کے بھی تے گزارنی ہے، کیوں نہ ہوئے کہ رات گزارا تے محمد دے دروازے تے گزارا. میری رات گزرے تے سونے تواڈا پیرا دیندے آؤ، میری رات گزرے تے سونے تواڈی چوکھٹ تے. اور جنہ راتاں وی نبی تے قربان کر دتیاں میں انہاں صحابہ دا ذکر بلند پیا کرنا، میں انہاں صحابہ دا ذکر پیا کردائی. تے میرے پیغمبر فرماندے نے ربی تے تیری یہ خواہش تے ٹھیک ہے رات نو جاگیا بھی کر، تہجد دے ویلے آقا نو وضو کرواندا ہے تے ربی کرواندا ہے. ایک دن میرے پیغمبر فرماندے نے ربی مانگ کی منگنا ہے؟ سب ربی سوال کر ہن ادھر ویکھیا جے یار تہجد دا ویلا ہوئے اللہ آسمان دنیا تے آ کے مینوں تینوں کہن ہے کوئی بیمار شفا منگے میں عطا کراں، ہے کوئی دکھی دکھ لے میں ٹال دیواں، ہے کوئی گنہگار آئے تے میں معاف کر دیاں. اور جڑے ویلے مینوں تینوں صداواں پیاں لگدیاں نے اس ویلے میرے پیغمبر فرما رہے نے ربی مانگ کی منگنا ہے. اور جڑے ویلے ہر دیاں سنیاں جان ہر ہر پاسوں بند ہو جاوے تے آس امید جنہاں دی او خالق واحد رب توانا تے پکڑے باں انہاں دی اے اس دا جس دا بولیا کسے نہ پاوے تے بات پسند نہ آوے.
اس دیاں عرضاں سنے خداوند تے لاکھ وار باویں بلاوے اس ویلے میرے پیغمبر فرماندے نے مانگ ربی کی منگنا ہے ہاتھ میرے مصطفیٰ دے اٹھنے اللہ اکبر آسمان والے تے رب خالی کیویں موڑ دے وے پھر آقا اپنی مرضی نال بول دے نہیں فرمایا مانگ ربی کی منگنا ہے ربی کول مکان بھی کوئی نہیں ربی کول دکان بھی کوئی نہیں بیوی بچے بھی کوئی نہیں تے پھر بھی حضرت ربی کہہ رہے ہیں سونے محبوبا جے اس ویلے رب کولوں لے کے دینا چاہندے ہو تے جنت وچ اپنا گوانڈ لے دیو جنت وچ اپنا گوانڈ لے دیو جویں میریاں راتاں تے تہاڈی غلامی وچ گزردیاں پیاں نے میرا جی چاہندا ہے جنت اندر وی تہاڈے دروازے تے میرے ویلے گزرن تہاڈیاں غلامیاں اندر گزرن آقا نے نہیں فرمایا جا ربی تو میرا گوانڈی بن گیا ہے اہل حدیثہ تیرے نال گل ہے اہل سنت بھائی تیرے نال گل ہے ربی صحابی بھی ہے نمازی بھی ہے آقا دا غلام بھی ہے تے پھر بھی میرے پیغمبر نے نہیں فرمایا کہ جا ربی تو میرا گوانڈی بن گیا ہے بلکہ آپ نے فرمایا ہے ربی بڑی وڈی پانڈ نو ہاتھ پا لے آئی بڑا وڈا سوال کر دیتا ہی تے میرا گوانڈ لینا چاہنا ہے فَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَسْرَةِ السُّجُودِ ربی پیارے پھر تینوں کسرت نال سجدے کرنے پینے لے کی مانا ہے تینوں کسرت نال سنتا پڑھنیاں پینیاں لے تینوں اشراق پڑھنی پینی ہے تینوں چاشت پڑھنی پینی ہے تینوں صلاۃ الاوابین دا تمام کرنا پینا ہے تینوں تہجد دا تمام کرنا پینا ہے ساڈے وہابیاں نو فتوی مل گیا ہے سنتا نام ہی پڑھیے نماز ہو جاندی ہے کسے عالم دا بیان موڑ کھنڈے دے میرے جید اکابر علماء تشریف فرما لے کسے ایک عالم دا بیان تے بخاؤ کسے مفتی دا فتوی کسے مناظر دا مناظرہ بخاؤ جنہیں اے دلائل دیتے ہون کہ بس فرض پڑھ کے اٹھ جایا کرو تو اڈی نماز مکمل ہے اہل حدیثہ ساڑیاں ٹوٹیاں پھٹیاں نمازاں اینا سنتاں نال پوریاں ہونیاں سن تے تو سنتاں نو کنڈ کیتی پھر اور ایڈیاں قیمتی سنتا ایک حدیث تے میرا سلام ہے اتنی قیمتی سنتا میں زور دیاں پہلیاں 4 سنتاں دی گل سناواں میرے پیغمبر نے فرمایا ہے جڑا زور دیاں پہلیاں 4 سنتاں پڑھدا ہے اللہ انہوں تہجد دا ثواب عطا فرما دے ابو داؤد دی صحیح حدیث سن میرے پیغمبر نے فرمایا جڑا ایک سلام نال 4 سنتا فرضاں تو پہلے پڑھدا ہے کٹھیاں 4 سنتا پڑھدا ہے اللہ فرماندے نے کاروبار دے ٹائم دکان چھڈیو زمین چھڈیو معاملات چھڈے نہیں تے آ کے فرضاں تو پہلے 4 سنتا پیا پڑھنا ہے مینوں اتنا پیارا پیا لگنا ہے میں تیرے لیے آسمان دے سارے دروازے میں تیرے لیے آسمان دے سارے دروازے کھول دیتے نے آخر